یارو اللہ سہی آپ علاوے تاؤں کو چھک دے تے جے آپ نہ علاوے تے محبوب کنو چا علواوے والیوں کو چھک دے اللہ سہی فرمائے محبوبہ تو آکھ دے اللہ سیاں قرآنی تیڑا ہووے اے سارا جہانی تیڑا ہووے ول چھک داتا ایمیں ہے اعلانی تیڑا ہووے فرمائنے محبوبہ جیڑی تیڑی مٹھڑی زبانے جڑا آلے دی ٹھردہ سارا جہانے خوش تھیندہ عرش رب رحمان سہی مینی علیندہ ہون تو کر دے اعلان مولا میں کیا کھاں فرمانے آنکھ ان کانا آباؤکم جے کر ہے پیوما تہاڈا و ابناؤکم اولاد تہاڈی و اخوانکم بھیرا تہاڈے و ازواجکم گھر والیاں تہاڈیاں و عشیرتکم قوم قبیلہ تہاڈا و اموال اقترفتموہا او مال جڑا جمع کر رکھ دیو و تجارت تخشون کسادہ او تجارت جندے گھاٹے کنو ڈر دیو و مساکن تردونہا او محل تے ماریاں جنہیں کو دیکھتے ٹھر دیو مولا فرمے دے اے 8 بہشت نہیں جہان دے وہ سارے صدقے کری مدینے دے سلطان مولا فرمے دے اگر 8 چیزاں پیاریاں ہومن احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ اگر 8 چیزاں پیاریاں گی اللہ کنو رسول اللہ کنو جہاد فی سبیل اللہ کنو فتربسو حتی یات اللہ بے امرے مولا فرمے دے بلا انتظار کری میرے حکم دی مسلمانوں ایتا تو حق و علم جیرے ویلے روح نکلانا لا ہوئے ہر کوئی آدھے میاں امار الہی میاں حکم الہی لیکن قسم رب دی جڑا او وقت آوے سے سنبھلنڈا وقت بھی آوے سے مولا فرمے دے یہ 8 بہشت گھول چاہ میرے مٹھے محمد دی رضا کو گھول چاہ مسلمانوں اللہ سیندہ قرآن سن دے ہاں ٹھردہ بے یا کہنا صحیح اللہ سین قرآن شریف پہلا فرمائے جو تیرا پیو ماں تیرے کتے بہشت ہے جنہیں دا پیو ماں نہ گھیڑا ہے تو چک کر بہن تے جنہیں کو محبت ہوئے تو سبحان اللہ کرو چاہ نبی سین رنگے ہوئے حضور سین فرمائے دینا چیڑھا خوش قسمت پتر رزق حلالی کمے سے پیو ماں دی خدمتی کرے سے ول جڑا محبت دی نگاہ نال اماں یا ابے دا چہرہ تکے سے فرمائنے مٹھا محمد ذمہ واری جیسے اللہ کو قبول حج دا ثواب دے مسلمانوں ہون حج سوکھے دانی تھی دے 5-7 لاکھ لاگویں دے ملکی چھوڑنا پم دے دھکے بھی چھلڑے پم دے والی پتہ کانی بے نیازے قبول کرے یا نہ کرے فرمائنے میں محمد زامنہ محبت دی نگاہ نال اماں دا چہراری تھی ابے دا چہراری تھی دیکھو قبول حج دا ثواب مل سکتا وال پوچھانا لے پوچھے ہاں یا رسول اللہ صحیح ایک واری جو دیکھوں تا چھی ثواب مل گیا تے جڑا خوش قسمت 100 واری جا دیکھے فرمائنے کوئی فکر کائیں نہیں بھامیں 100 واری تکے سے بھامیں 1000 واری تکے سے اللہ 1000